बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट नन जमुन कम टॉपिक ते आगाम यासिस दे ददीना मख के मंगा माइटोसिस वेलो दागे फेजेस वेलो नन बमंग वायु मियासिस ची मियासिस सत वेले शी मंग बतास्तु ची प ह्यूमन बीइंग के 46 क्रोमोसोम दी 46 क्रोमोसोम दी चिकल दा डिवाइड शी नो प डॉटर सेल की हाफ पाती शी 23 और 23 सही शुदा से जो दा मियासिस ची मंगवी ची पेरेंट सेल की 46 क्रोमोसोम दे और कदर दा डिवाइड शी हाफ ता डॉटर ता सूरा 23 दलता और 23 दलता दस शो मियासिस वन शो आ मियासिस टू ची कम दे आगा बिल्कुल द माइटोसिस बशियांती दे माइटोसिस की मंग दा विले ची द नंबर ऑफ क्रोमोसोम ची कम दे आगा बब की सेम इन द वी आर पदर डिवाइड शी दे गेम 23 दे गेम 23 दे गेम 23 और दे की होम 23 दस द माइटोसिस दे चिमियासिस टू तेले शी नुदा शान दे मंग हुए चिमियासिस सते वेले शी मियासिस मंग तास्त हुए चिमियासिस दी तेले शी चिकला पा पेरेंट की 46 क्रोमोसोम ही अगर डिवाइड शी टू ता अखो नंबर ऑफ क्रोमोसोम चिकम दे पर डाटा सेल की हाफ शिन दी ते सेले शी दी तेले शी मियासिस और डेफिनेशन ता गो रही चिमियासिस सते वेले शी द प्रोसेस इन व्हिच डाटर सेल रिसीव च डाटर सेल रिसीव की हाफ नंबर ऑफ क्रोमोसोम इज कंपेयर टू पेरेंट सेल दिस इज कॉल्ड मियासिस मियासिस से तवेले हिदाय हाफ प्रोसेस दे चिकला द पेरेंट सेल चिकल डिवाइड शी आउ पर डाटर सेल की क्रोमोसोम हाफ शी निम शी का 46 सी सुबह शी 23 वस्तास तो गोरी ची मियासिस की खपल फेजेस दे प्रोपेज दे मेटाफेज दे दगशान इनाफेज दे او ٹیلوفیز دے نو دا فرسٹ ون از پروفیز مونگ با پروفیز وایو صحیح شو دا نمبر آف کروموسوم دی بیا میٹافیز سے تولے شی چی دا نمبر آف کروموسوم چی گم دے یو ایکویٹوریل پلیٹ جوڑ کی صحیح شو دا سے میٹافیز دے او انافیز سے تولے چی کروموسوم دے او بن لسے شی سپلیٹ شی صحیح شو دا اپوزیٹ فول گے اور ٹیلوفیز کی بیا سے شی دا نمبر آف کروموسوم چی گم دے دا یو بن لا داغی ڈویژن و شی ڈیوائڈ شی دا سے دا سدے میاسس ون دے او میاسس ٹو چکم دے اگر مائٹوسس بشانتی دے او مائٹوسس چکم دے آغا منگا ویلے دے نو آغا او گورے مائٹوسس اس منگا وایو پا ڈائیگرام سر تاسو پوئے کو چی مائٹوسس چکم دے آغا منگی ویلے وہ زمان کم ٹاپک دے آغا میاسس دے میاسس کی پسٹ چکم دے آغا پروفیز دے تاسو تا بنا رہے دا پروفیز دے چی بدی کی نیوکلیس ہمی دا بگی سینٹریول لی स्पेंडल फाइबर दी सही शो होस पदी की इनाफेस त चिकला मेटाफेस त तासु लाड शे नु पदी की न्यूक्लियस चिगम दे न्यूक्लियर मेम्ब्रेन चिगम दे दस डिसअपीयर शी खत्म शी अदल त चिगम दे सकी की दस सेंट्रियोल तास्तो नजर आजी दादल त राशी दाबल सेंट्रियोल चिगम दे त लांदि राशी द स्पिंडल फाइबर जुड़ की द यो इक्विटोरियल प्लेट जुड़ की अद नंबर ऑफ क्रोमोसोम चिकला सेंटर तरालू صحیح شو دغه شان مونږ وی چې نیوکلیس چې کوم دی یا نیوکلیر میمبرین چې کوم دی هغه ډیس افیر شو ډیس افیر مطلب لری شو او پروفیس کا میټافیس کې چې کوم دی سچل وشو یو ایکویټوریل پلیټ جوړ کو دا کروموسوم چې کوم دی سنټر ته رالو صحیح دا دغه شان تی مونږ وی چې کروموسوم کله سنټر ته رالو او یو ایکویټوریل پلیټ جوړ کو دا کروموسوم چې کوم دی دا سپینڈل فایبر دا راغلی مونږ میټافیس کې چې دی سپینڈل فایبر ته سویل شي دیتا ویلے شی منگوی چی چوٹی چوٹی داگی دی آگی تا ویلے شی ایسٹر ویلے شی او غٹی غٹی داگی چی گم دی خوی کروموسوم سر آٹیج ندی صحیح شو دا سی دی دیتا منگا ویلے شو پولر مایکرو ٹیوبیول ویلے شو او کم چی کروموسوم کم سنٹریول چی دا کائنوٹو کور سر یا دا کروموسوم سر آٹیج جائی تا سی ویلے شی کائنوٹو کور پروٹین ہوتا ویلے شی صحیح دا وس پا اینا فیس کی تاسو گور دا کروموسوم دے ون لسپریٹ شوئے स्पेस पकड़े वो दिल लो जगह ची ऑपोजिट फोल सही शो दगा शांति दा ची गंदे से शो यो मेटाफेस प्लेट ची गंदे देवबल ने सी स्प्लिट शो नंबर ऑफ क्रोमोसोम सच ची गंदी दलतरालो और दलतरा दस शो दा दी इनाफेस दे और टेलोफेस की दा बिया ची गंदे से की सच ची गंदी दा बिल्कुल स्पिंडल फाइबर उम देवबल खत्म शी सही शो दा सच ची गंदे दलतराशी और दलतराशी दस शो دا میاسی دوست پر ڈیٹیل سر وایم
only she can be prophase one day, meiosis one day, prophase so homologous chromosome become visible. Homologous chromosome satavelishi, homologous chromosome ditavelishi, chida yo chromosome de saida, da the male de, ya the mother de, dagashan, da the father de. دیتا سویلی شی دا هومولاگس تی دا دا مدر دی او دا فادر دی چکل دا مدر نا او دا فادر نا راشی یو کمبینیشن صحیح شو اغشان کروموسوم راشی نیومن بینگ چکن دی یا گرز یا بوائز پیدا کی صحیح دا میل او فیمیل گیمیڈ یا ایگ او چکن دی رایوزیشن دیتا سویلی شی دا هومولاگس کروموسوم متاست پا نظر راشی هومولاگس کروموسوم چکن دی دا ستا پا نظر دا تا سگور دا هومولاگس کروموسوم دی بیا وای چې هومولاگس کروموسوم لائن اپ ٹو دا ٹیٹریڈ آر بائی ویلنٹ ٹیٹریڈ یا بائی ویلنٹ مطلب دا دے چی دا نمبر آف کروموسوم چی کم دی دا سگون دی شیپ جوڑ کی دا میل هومولاگس کروموسوم دا صحیح شو دیتا سویلے شی بائی ویلنٹ بتویلے شی ٹو صحیح شو دس ٹیٹریڈ هومولاگس کروموسوم اس کارڈ سائنپسز اور سائنپسز تو وای چی دا کروموسوم چی کم دی د یو بل خواله راشي دې ته سویلی شي دې پراسس ته ویلی شي سائنپسز صحیح شو مونږ ووایو چې هومولاگس کروموسوم څه ته ویلی شي چې دا څه شو دا د فادر دی او دا د مدر دی دوی چې کله یو بل له نږدې راشي مطلب دا دی یو بل له نږدې راشي نو دې پراسس ته سویلی شي دې پراسس ته ویلی شي سائنپسز دې ته سویلی شي سائنپسز صحیح شو دا تاسو پروفیس کې وایي بیا څه وایي چې دا کروموسوم کراس اوور ود ایچ ار اسرټر الانګ دا لینک دس از کالڈ کازمیتا یا څوک ته کازمیتا وایي کازمیتا چې څه ورته ویلی شي تاسو چې دغه هومولاگس کروموسوم چې کوم دی دا هومولاگس کروموسوم دوی چې کوم دی دوی کراسنګ اوور وکړي صحیح شو دا هومو تاسو اوس موږ دلته ډایګرام کوو لکه دا په نظر راځي صحیح شو دا یو کروموسوم شو دا فادر دا دا مدر کروموسوم شو صحیح ده دوی چې کوم دی یو بل کراس کی کراسنګ اوور وکړي څنګه لکه کراسنګ اوور مطلب دا دی کراسنګ اوور یې وکړو صحیح شو دې کروموسوم چې کوم دی کراسنګ اوور وکړو یو شیپ جوړ کړي چې هغه شیپ ته ویلی شي کیازمې ته وی شیپ جوړ کړي تاسو په نظر راځي دا یې دا وی شانت شیپ چې کله جوړ کړي تاسو دې ته کیازمیتا تاسو چې کیازمیتا دا کروموسوم چې کوم تاسو په نظر راځي په ډایګرام کې دا کراسنګ اوور وکي او کراسنګ اوور مقصد څه دی کراسنګ اوور مقصد دا دی چې دا چې کوم دی سو کې کراسنګ اوور لکه تاسو به لیدلې زینا سیسټر برادر رونا خویندې یو بل نه بدلې دا څه د وجه دا کراسنګ اوور یې کړی صحیح شو شکل صورت کې یا په دنیا کې تاسو الافاسونو مخلوق پیدا کړی شکل صورت کې چې کوم دی د یو بل نه څه دي مختلف دي نو ته څه ویلی شي دې ته ویلی شي کراسنګ اوور او کیازمیتا ورته ویلی شي دغه شانتي اوس بیا وایي چې دغه کراسنګ اوور د کروموسوم ایکسچینج جینیټک مټیریل دوسه کې جینیټک مټیریل چې کوم دی یو بل ته فاس کی صحیح شو کراسنګ اوور وکي او جینیټک کم خصوصیات چې کوم دی دا کراسنګ اوور دسې وکي او جینیټک مټیریل یو بل ته فاس کی کراسنګ اوور د نیوکلیر میمبرین ڈسافیر چې کله کراسنګ اوور شي یو نیوکلیر میمبرین چې کوم دی هغه ڈسافیر شي دا نیوکلیر میمبرین دی چې کله کراسنګ وکړي د نیوکلیر میمبرین ڈسافیر شي دلته ډایګرام کې نظر راځي چې کله کراسنګ وکړي دا نیوکلیر میمبرین چې کوم دی داسې چې ختم شي میټافیس کې چې کوم دی بیا داسې شي ختم شي صحیح ده نو دغه شانتي مونږ ووایو چې هومولاگس کروموسوم چې کوم دی هغه پروپیس کې په نظر راځي مونږ تاسو چې دا هومولاگس کروموسوم دا د میل دی او دا د څه دی دا رشته د فادر دی یا دا د مدر شو دا کراسنګ اوور وکړي کراسنګ مقصد دا دی چې کراسنګ اوور وکړي د یو بل ته جینیټک مټیریل چې کوم دی هغه فاس کړي داسې کراسنګ اوور وکړي جینیټک مټیریل فاس کړي او دې پوینټ څه دی کیازمیتا په کوم ځای کې او وی شی داسې کیازمیتا هومولاگس کروموسوم څه ته ویلی شي چې کله د فادر او مدر چې کوم دی او سائنپسز چې یو بل له خواله راشي دې فراسته د سائنپسز ویلی شي صحیح ده
دا مونږه پروفیز 1 کیو وی صحیح شه صحیح ده اوس په مونږه وایو چې نیوکلیر میمبرین چې کوم ډیسافیر شي د دینه نیوکلیولس په کوم ډیسافیر شي اوس میټافیز دی اوس تاسو په نظر راځي میټافیز کې ان نیوکلیر میمبرین چې کوم دل د یو نیوکلیر میمبرین او هغه ډیسافیر شو نیوکلیولس او هغه ډیسافیر شو په میټافیز کې دا داسې ډیورین د میټاف هومولاګس پیر کروموسوم چې کوم اره د ایکویټیریال پلیټ جوړږي مونږ تاسو چې هومولاګس دا هومولاګس کروموسوم دوبه ایکویټیریال پلیټ جوړ کی ایکویټیریال پلیټ په دغه شانتی جوړ کی صحیح ده هغه شانتی دا بس جوړ کی ایکویټیریال پلیټ په جوړ کی تاسو په ډایګرام کې په نظر راځي دا مختلف قسم کی کروموسوم پر دا ایکویٹیریل پلیٹ جوڑ کو اس وجہ سپنڈل فائبر پرام ون فور آف دا سیل اٹیچ سپنڈل فائبر با دی کروموسوم تا اٹیچ دا سب پزر یا کائنیٹو کور پروٹینز دی صحیح دا دا شانتی منگا ہوئی چی دل دا سو جی سپنڈل فائبر پرام ون فول آف اٹیچ بیا کروموسوم آف ایچ پیر وائل دا سپنڈل فائبر پرام اپوزیٹ فول ہومولاگس کروموسوم ایچ آف ایچ پیر جوڑ کی صحیح دا وس دغه شاندې چې هومولاګس کروموسوم میډ آف ټو کرومیټیډ چې هومولاګس کروموسوم جوړ شوی د ټو کرومیټیډ نه صحیح ده نو مونږ تاسو اوس وی چې میټافیز ته چې ایکویټیریل دغه هومولاګس کروموسوم چې کوم دی هغه ایکویټیریل پلیټ جوړ کی دغه شاندې ایکویټیریل پلیټ او نیوکلیس نیوکلیر میمبرین چې کوم دی په پروفیز کې هغه ډیس اپیر شوی وو صحیح ده مونږ تاسو چې هومولاګس کروموسوم تاسو په نظر وو هومولاګس کروموسوم څه ته ویلی شي یو فادر او د مدر دلته به تاسو مونږ دو کراسینګ اوور کړی وو صحیح ده دغه شان دا هومولاګس کروموسوم یو ایکویټیریل پلیټ جوړ کړي صحیح ده دته میټا فیز ویلی شي اوس انافیز کې تاسو کروموسوم چې کوم دلته یو بل سره یوز دی دا به سپلیټنګ وشي په انافیز کې انافیز ډایګرام کې اوس ګورئ دا سپلیټنګ دی یو بل نه څه شو جدا شو لرې شو صحیح شو ډیورین د انافیز سپنډل فایبر چې کوم دی دا شارټر شي صحیح شو شارټ شي دغه سپنډل فایبر او کروموسوم سیفریټ شي ټو مو اپوزیټ سیل تاسو دا کروموسوم چې کوم دیزی ته راغی او بل کروموسوم دلته راغی ډایګرام کې به نظر راځي صحیح ده دا کروموسوم چې کوم دی د یو بل نه سیفریټ شو او جینیټک کمبینیشن اکر انافیز کې راځي صحیح شو یو چې نیو کمبینیشن جینیټک میټیریال کروموسوم اکر بای دا کراسنگ ورنا جینیٹک ریکمبینیشن تاسو چې کراسنگ اور شیو پای کی وس منګه لاسٹ فیز وای ټیلو فیز منګه تاسو ویلو ټیلو فیز چې ګنده د اپوزیټ دی د سو پروپیز کی منګه ویلو چې دا نیوکلیر میمبرین چې ګنده دابه کی ختم شي نیوکلیولس چې ګنده دی ختم شي خو په دې کې به واپس راشي په ټیلو فیز کې چې ګنده دی واپس پر لګدا نیوکلیر میمبرین واپس راغله سو د کروموسوم ریډ د اپوزیټ پول صحیح شو اسپنڈل فائبر پدی کې وو په انافیس کې دا سپنڈل فائبر هم په ټیلوفیس کې ختم شین اوس ګورل ته ختم شو بیا سو چې د نیوکلیر میمبرین ان نیوکلیای ری افیر راشي صحیح شو دا نیوکلیر میمبرین شو او نیوکلیولس چې کوم دی هغه دوباره راشي صحیح شو او دغه شان تی سایتوپلازم یا نیوکلیس چې کوم دی هغه څه شي ډیوایډ شي په ټو ډاټر سیل کې او ای ډاټر سیل چې کوم دی پدی کې بسوي هاف نمبر اپ کروموسوم به صحیح شو هاف نمبر اپ کروموسوم دې سره د میوسیس نن منګه وی میوسیس تاسو دوباره بیا ریپیټ کو چې میوسیس څه ته ویل شي دا ډایګرام دی په دې کې میټافیز دی میټافیز منګه وی چې سو میټافیز یو داسې دی چې سوري پروفیز کې چې نیوکلیر او نیوکلیولس په دې کې ختم شي په میټافیز کې یو ایکویټیریال پلیټ جوړ کی دغه شان ته او بیا منګه وی چې ایکویټیریال پلیټ چې کنده دې سپلټینګ وشي په انافیس کې صحیح ده او په ټیلوفیس کې چې کوم دی ټو ډاټر سیل چې کوم دی هغه فائدہ کی خو په دې کې به هاف نمبر اپ کروموسومی ځکه په دې کې کراسنګ اوور شوی دی سائنپسس بګی شوی دی نو دې ته څه ویلی شي میوسیس ویلی شي دې ته څه ویلی شي میوسیس نو انشاءالله زمونږ نیکسټ بل ټاپک چې کوم دی هغه به ډیټیل سره وایو که تاسو نه پوهیدلی نو موږ په کمنټ کې تفوس کول شي څه قسمه کوشچن او د نه ټاپک چې کوم دی هغه زمونږ میاسیز وو او تاسو ته مونږ بل خبره وکړو چې میاسیز دا میاسیز ون وو خو میاسیز ټو ته چې کوم دی هغه به مونږ لیکچر ځکه نه ورکوو چې میاسیز ټو چې کوم دی بالکل هو بهو د مایټوسیس بشان دی نو تھینک یو فار واچنګ جزاک الله والسلام